ایہہ مانت علی مسافر نے کوئی تھوڑا جیہا اپنا کلام بھیجیا، اوہناں آکھیا بھئی ایہہ رباعیاں نیں ساڈیاں، پڑھیو تے نالے پسند کریو۔ تے میں آکھیا چلو ٹھیک۔ کل پرسوں دیاں آئیاں سن تے میں آکھیا چلو اج بھرنے آں۔ اوہناں تے رباعیاں چار کو بھیجیاں نیں، چلو نال فیر کوئی دو چار اپنے میاں عنایت قصور مند دیاں۔ امانت علی اوہناں دا ناں اے تے تخلص اوہناں اپنا مسافر رکھیا اے۔ پچھوں محل جمپال تے امرتسر دے نیں تے اوہ ایتھے فیروزپور روڈ دے اتے اوہناں دی اوہ ٹاؤن دے وچ رہائش اے۔ تے میری طرفوں میرے چاہنے آلیاں نوں، سننے آلیاں نوں السلام علیکم۔ اج محمد ریاض the phone آیا سی، آہندا سی میں تے بھرجائی تیری بڑے شوق نال سننے آں۔ تے چلو میاں صاحب ہوراں دا کلام بھر کے اوہناں نوں وی ٹورنا اے۔ تے صدیق دی وی رباعی وچ لانی اے، فیر عابد دی وی لانی اے۔ تے قاری صاحب وی بڑا تنگ کردے نیں، چلو اوہناں دا وی وچ ذکر ہو جائے گا۔ ظفر آہندا سی مینوں وی رباعی آ بڑی پسند اے، اوہ بھریا کرو۔ رباعیاں تاں ساریاں نوں پسند نیں، فیر اوہ ٹائم ٹائم نال ای ہوندا اے نا۔ اپنے حاجی صاحب نیں سعودیہ، اوہ وی جس ویلے کدے سبزی توں ویہلے ہون تے اوہ وی فیر گپ شپ ذرا لاندے نیں۔ آ دوست نیں اوہ پنجاب یونیورسٹی وچوں، تے اوہناں نوں وی سلام پیش کرنا تے نالے فیر اوہناں دا وی ذکر ہو گیا وچ۔ تے اک رباعی حمدیہ تے اک نعتیہ تے دو رباعیاں اوہناں پیر و مرشد دے عشق وچ لکھیاں نیں۔ تے ہر اک نوں توں ای رزق دیویں، او جنوں انس تے پاویں اعوان مولا، تیرے حکم دے ہن پابند سارے، اے جاندار تے پاویں بے جان مولا۔ تے شان آوے چفیریوں نظر تیری، او بحرو بر تے پاویں اسمان مولا، او لوک مسافراں بنے حاکم، او جنہاں سمجھیا تیرا قرآن مولا۔ تے سوہنے نبی توں قربان جائیے، او جنہیں دنیا نویں وسا دتی، سورج وانگ او چمکیا وچ دنیا، او رات ظلم دی آن مکا دتی۔ تے بن بشر زمانے دے وچ پھریا، او صورت یار دی یار وکھا دتی۔ او جھلے دکھ مسافراں لکھ بھاویں، او گل حق دی حق سنا دتی۔ تے سب کجھ جان وچ توں میرا، او تینوں رب رسول نہیں کہہ سکدا۔ جیہدا اپنا دل نہ صاف ہووے، تیرے کولوں کی مرشد او لے سکدا۔ تے بنا عشق زمانے دے وچ بندہ، او نہیں دکھ مصیبتاں سہہ سکدا، رکھیں گل مسافرا یاد ہر دم۔ اوئے ہووے غرور تے بندہ نہیں ڈھہہ سکدا۔ تے تیرے عشق نے ڈاڈھی اگ لائی، تے روشن ہو گیا زمیں اسمان سائیاں۔ او صاف راہواں دے نقش نگار دسے، جنہاں توں ساں میں انجان سائیاں۔ تے ساڑ سٹے نے عشق نصیب سارے، او باقی رہ گیا اک ایمان سائیاں۔ کڈھے عشق مسافرا وٹ سارے، او جیویں تیر دے پچھے کمان سائیاں۔ ایہہ تے جی سی مسافر دا پروگرام، چار رباعیاں سن اوہناں دیاں، اوہ اوہناں تیکر پہنچا دتیاں نیں۔ ہن اپنے بیٹے عابد دا شعر۔ تے جے میں ویکھاں تے اوہ ویکھے ناہی، او جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، او کتھوں ایڈی قسمت لیاواں۔ او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ تے نہیں آیا میرا دلبر ماہی، او ایویں بول نہ جھوٹھیا کانواں، توں جھوٹھا تیرے بول وی جھوٹھے۔ او تینوں تاڑی مار اڈاواں۔ تے جے پکی خبر ملن دی دیویں، او تینوں کٹ کٹ چوریاں پاواں۔ آ سردار کر جا دیداں، او کتے روندی نہ مر جاواں۔ ظفر دا شعر وی وچ آ جائے۔ تے اسیں نازک دل دے لوک آں، او میرا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ ازمایا کر۔ تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ تے اوکھڑے اجڑے پندھ اندر، او سئیاں ڈگری او تیار پئیاں، اے جتھوں پرت نہیں آوندی وات مڑ کے۔ او کرماں ماریاں اوسے بازار پئیاں۔ تے جندرے مار کاروبار وسار ٹریاں، او وسن موت دے پتنوں پار پئیاں۔ ایتھے توں کلا نہیں روندا قصور مندا، اگے روندیاں صفاں ہزار پئیاں۔ تے پرے کلاوے کجھ نہ ہتھ آوے، نہ اے بھرچنی پیٹ دی مٹیا۔ اے دنیا جگ میلہ پر تیرا دم میلہ، او جتھے توں پا لئی رس دی ہٹیا۔ تے روک رقم عمر دی ساری، او ایس ہٹی وچ سٹیا۔ اج تک جیہڑے سودے ویچے نی قصور مندا، او دس کھٹی وی کیہڑی کھٹیا۔ تے سن سن میاں کن دھر کے سن، او گلاں سننے والیاں کدھروں سنیا کر۔ اے ماتی متے وسار جاویں، او مت لوبھ والی گھٹ سنیا کر۔ تے کجھ دیرا خدا پیندا نہیں گھاٹا، اوئے آٹا عشق کنالی وچ گنھیا کر۔ قصور ماندے ای جان فانی، او پھل چنبے رویل دے چنیا کر۔ تے گھوڑی تبع دی تیز پر اے انھی، او اتے چڑھ کے بڑی دوڑائی اے میں، دوڑ دوڑ کے گھرک کے آن ڈگی، او کسے منزل تے نہ اپڑائی اے میں۔ تے اپنا آپ تے سازاں سمیت گھوڑی، او جان بجھ کے آن کھڑائی اے میں۔ میرا اپنا ای عمل نہیں چنگا قصور مندا، او ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ زین اسلم، اگے میاں عنایت قصور مند لکھدا اے۔ آ تیرے نام تے شان دا علم پڑھنا، حرف علم نا مول سنجاننا، او بے تے دا ککھ نہیں پتہ مینوں، او اکو الف تے میم پچھاننا آ۔ تے ہتھ پیر نہ اٹھدے غیر ولے، او جدوں سامنے دواں نوں جاننا آ، او صدقہ حیدری منگ قصور مندا، او پیا جگ اندر موجاں ماننا آ۔ صدقہ حیدری منگ قصور مندا، او پیا جگ اندر موجاں ماننا آ۔